صلوات الله عليه وعلى اله سما قائد مناصر ما دليل ما تاو تسكن هو ورس صاحب زمان ركني ولا تو لكن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بواسطہ بلند صلوات انتہائی مختصر جی بہوں اوکھے پند کیتے نے رضا ہوتی بہن براہ دی محبت چ اوکھے پند کر کے موسیٰ دے گھر مہمان آ رہی بی بی نال والے گاؤں چو ایک ماں تے دھی ٹرن ملاقات واسطے سارے راہ ماں دھی کنواں دی رہیے مینڈا بچڑا براہ دی محبت چ اوکھے پند کیتے سی وہ کمبھرا دی مو دی اطلاع نہ دے میں متا سفران دی تھکی ہوئی مرون عزداروں لیکن بچی دے ذہنے چاہی جو امام دنیا تو ٹر گئے کم دے لوگ چھپ چھپ کے رون دے ودے ہو سن کالے لباس ہو سن جدن بچی پہلا قدم رکھے نہ موسیٰ دے گھر عزداروں آسمان دو منہ کر کے آدھی اما مرے رضا لوگ پاون چٹے کپڑ عزداروں تیر تو آ جڑا کمان چو نکل گئے بین رضا دی ایویں آئی جیویں جھکا لے پاس پانی آندے بچی کو چاہ کے آدھی میں کن دست سہی کیڑا رضا اس ویلے بچی رو کے آدھی ساڑا امام رضا عزداروں بچی چھٹ گئی آسمان دو منہ کر کے ہکا گل کیتی رضا دی بہن آسمان دو منہ کر کے رو کے آدھی بہن دے پنت ویکھے انہیا یہ گل کرنیا یرو پرواز کر کے سونا غسل ملے عزداروں کفن ملے کمدے بڑھڑے بی بی دمائی چاہیانے عزداروں بڑھی بڑھائی قبر ملی دفناوان دا ارادہ کیتن یا موسیٰ دے ہاتھ نہ لوائے تساں غیر مرموں اے سید زادیے آدھن ہاتھ نہ لائیے تکے کریے آدھے میں عمل کرے نا عزداروں سارج خاک رلائیے گربان چاکی تس کدھی سجے دوڑ دے کدھی کھبے دوڑ دے آدھے کوئی تیا ہوا اے اٹھارہ براہ دی بہنے کوئی تیا دفنا ہوا عزداروں دل کوئی نہیں آیا کمارے آدھن برول موئی بہنے عزداروں ہون دفناوان دا ارادہ کیتنے سامنے علی پار تو قادر نا دا بزرگ جہنڈا چی تو چھال ماریے آدھے ہاتھ نہ لوائے تو سا غیر مرمو اے سید زادیے آدھے ہاتھ نہ لائیے تے کے کریے آدھے میں عمل دا سینا اے آدھے کیڑا عمل آدھے سرچ خاک رلاؤ او گربان چاکرو قرآن قرآن سر تے رکھو سامنے آلی پہاڑی تے چھڑ ونجو عزداروں قرآن سر تے رکھنے سامنے آلی پہاڑی تے چھڑن آدھن ہون کے کریے آدھن خراسان دو منہ کرو عزداروں خراسان دو منہ کیتنے آدھن ہون کے کریے اس ویلے آدھے بائیں ودھاؤ آنکھو رضا بہن مر گئی کوئی تیا ہوا بابا جی